نشان پٹا نواب گروپ پہلی کبڈی پاؤن واسطے، پنڈ 143 گابے ڈوگراں والی، سرداراں دا پت ایس ٹائم مدثر ڈوگر۔ صدقے، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی سردار مدثر ڈوگر دے کھاتے، 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ جی پہلی کبڈی پاؤن واسطے چک نمبر 207 دی دھرتی ولوں منڈا پائے گا کبڈی۔ ایس ٹائم اوپن کردا پیا نمائندگی، کیتا حملہ، چار جاپھیاں اتے چل پئی منیا پا کبڈی۔ 2 نمبر تے فیر ماریا ٹچ ایس ٹائم منا ببر شیر۔ آہ دیکھ صدقے، ماریا ٹچ اور پوائنٹ کہندے جی منے برینڈ دے کھاتے، 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چھوٹا جابر میدان دے وچ، سکھاں دی کہندے آ دولت تویتنی۔ ایس ٹائم 207 دی دھرتی ولوں، ایس ٹائم کہندے 143 مظہر ڈوگر کبڈی کلب ولوں منڈا پا کے کبڈی۔ فیر دو دو، چھڈو چھڈو، ریفری صاحب کہندے پئے نیں نمبر کبڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ آ گیا فیر مہری گل میدان دے وچ، چل پئی گلا پا کبڈی۔ مہری گل، استاد سلیم سیمی دا تھاپڑا، پنڈ 207، پائے گا کبڈی منڈا میدان دے وچ۔ ایہہ اوسے کبڈی کلب دا کھڈاری آ، جیہڑے کبڈی کلب نے کہندے شمریر رندھاوا تیار ہویا، جیہدے وچ کہندے مہر ملہی ورگے ملے ہیرے تیار ہوئے۔ ماریا فیر ٹچ تاں زاہد جٹ صاحب کہندے پئے نیں۔ اور بھائی زاہد جٹ، نمبر کدھر گیا؟ ہاں جی، نمبر جاپھیاں دے کھاتے۔ ایہہ ٹیکنیکل طریقے دے نال نمبر کہندے جاپھی دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ آ گیا فیر جی سردار مدثر ڈوگر۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا 143 ڈوگراں دی دھرتی دا۔ آہ شمریر رندھاویا، دیکھ منڈے نے کیتا ہویا حملہ۔ چونہہ جاپھیاں دے وچوں ہن کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا اے کوشش۔ کیکیاں دے 31 مترا پا دین گے، فیر یاد رکھیں گا، ٹکرے سی تینوں پت بگانے، توں مترا یاد رکھیں گا، ہاں مترا یاد رکھیں گا۔ نمبر ہو گیا سردار مظہر ڈوگر دا، نمبر ہو گیا سردار مظہر ڈوگر دے ویر مدثر ڈوگر دا۔ کبڈی پاؤن واسطے شمریز ابوبکر۔ ایہہ استاد سلیم دا بھانجا آ، ایہہ وڈا استاد، اوہدا بھانجا منڈا، پر اوہ منڈے نے کھج پٹ لئی آ۔ کہندے کہ کھج پٹنی تاں لاؤنی آ مانی جٹ جی، او مانی جٹ، ایہہ مانی جٹ وی منڈا کمال کردا آ۔ ایہہ ٹک ٹاکر آ منڈا، مارو تاڑی جٹ واسطے جی۔ او مانی جٹ دا بھائی اک جدن آؤندا نا فٹ ہو کے آؤندا، نہیں تاں باہر ای کچھے چک کے تریا پھردا، پر جدوں آؤندا تے کمال ای کردا۔ لؤ کبڈی چھوٹے جابر دی، چل وی چھوٹا جابر آ گیا کبڈی پاؤن واسطے۔ آہ چار شیر کھڑوتے آ، ایہہ استاد سلیم نے، استاد سلیم دے چار شیر کھڑوتے آ، پر کنی توں نکل کے لگا منڈا۔ آہ عمر بندیشہ، آہ منڈا بندیشیاں دا، منڈا چھڈو۔ ہاں، ویری گڈ، نمبر ہو گیا ایس ویلے جافیاں دے کھاتے، نمبر ہو گیا جافیاں دے کھاتے۔ لؤ۔ چل پئی، آ گیا فیر اک واری عدنان جاوید میدان دے وچ، پنڈ 207 پائے گا کبڈی ایس ٹائم منڈا میدان دے وچ۔ شان بھٹہ صاحب، کہ رب نہ ہراوے کسے بندے دا کم نہیں، تے ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی رم نہیں۔ نواب گروپ والیو، پارس کدے پیتی آپاں وسکی رم نہیں۔ جٹ پت فیر ویہریا، جٹ جٹ جٹ، پنڈ 143 ڈوگراں والی، مظہر ڈوگر کبڈی کلب۔ صدقے، صدقے، نمبر کہندے جافیاں دے کھاتے، نمبر کہندے اک واری فیر جافی دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ کہندے فیر ہو گیا وادھا۔ آ گیا فیر سرداراں دا پت، سردار مدثر ڈوگر، پائے گا کبڈی ایس ٹائم منڈا میدان دے وچ۔ 143 ڈوگراں والی پنڈ، کیتا حملہ چار جاپھیاں اتے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ اگے چک نمبر 207 دیاں توپاں چار۔ آ اک واری فیر حماد جٹ، حماد جٹ the point ہو گیا جی سردار مدثر ڈوگر دے کھاتے۔ آ گیا فیر منڈا میدان دے وچ، چل پئی منا پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر، بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ چل پئی منیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ کیتا حملہ چار جاپھیاں اتے، پٹھاں دے نال پٹھ نیں کھہندے، ڈولیاں نوں جدوں ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے۔ بھائی کیف موجودہ بھرا بھائی سٹیج دی بیک سائیڈ تے آ جے۔ اور ادھر کبڈی پاؤن واسطے آ گیا منڈا چھوٹا جابر۔ چل وی چھوٹا جابر۔ اور بھائی مدثر، ایہہ منا کمانڈو، منا کمانڈو دا بلے سرا کرائی جاندا کمانڈو، اج تاں دھاں ای جمائی جاندا آ۔ کبڈی سیکنڈ جابر دی، آہ دیکھ۔ نکل کے لگا ایس ویلے احمد کلو نکل کے لگا ای، پر آ جاندا ای شیر کہ چیردا ہواواں لنگھے زور نال ویکھنا، بئی ایہدی اج کھیڈ تسیں غور نال ویکھنا، ایہدی اج کھیڈ تسیں غور نال ویکھنا۔ اور ادھر فیر کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے استاد سلیم سمی دا ببر شیر آ گیا۔ دیکھ ایس ویلے میری، میری، میری نوں نکل کے لگا۔ چھڈو جی چھڈو، ریفری دی سن لو بھائی جان۔ ہاں جی، ایہہ ریفری کہندا، ہاں جی، ایہہ چھال اچی مارنی سی پر تھوڑی وجی۔ جی استاد کاشی جٹ، ایہہ ساڈے 214 والے استاد سلیم جی، لالا امر، ایہہ لالا امر وی یقین منو شہزادہ بندہ آ، استاد لالا امر جٹ صاحب۔ ایہہ 212 والے محبتاں والے ساڈے ویر۔ اور ادھر دیکھ، آہ نکل کے فیر لگا ای استاد سلیم دا۔ ایہہ مان اے، ایہہ شمریز رندھاوا وی بئی، بہت ودھیا ناں آ، رب ایہنوں سلامت رکھے شمریز۔ دیکھیا توں اوہدے اج باقی بہت ودھیا، رب تینوں سلامت رکھے۔ جی کبڈی پاؤن واسطے چھوٹا جابر اک واری فیر میدان دے وچ کرائے گا، بلے بلے کردا پیا 143 دی اوپن نمائندگی۔ اور بئی استاد کاشی جٹ ولوں اعلان آ بئی 7 تریک نوں دو ہی اوپن خوشی گجر تے حماد ٹوالہ ہون گے اور چار کلب استاد کاشی جی اور حماد، آہ دیکھ حماد جٹ، ہائے جٹ، آہ شمریز، اوہ کہندے نا ہیرے دے کول پیا پان ہوندی رہندی آ، پر نمبر ہو گیا ایس ویلے جاپھی دا۔ کبڈی فیر پاؤن واسطے ٹر پیا ایس ویلے استاد سلیم سمی دا شیر آ گیا، شمریز رندھاوے منڈا عدنان جاوید، پر اوہ مڑے کھج پٹ لئی آ۔ اوہ کہندے آ بئی کھج پٹنی تاں لاؤنی دھاک مترو، ایہہ چھوٹا جٹ کہندے آ، کھج پٹی ہوئی آ، تے جیہڑا کھج پٹنی تاں لاؤنی دھاک مترو، آہ دا محنت نہ ملدے آ کھا کے خوراک مترو۔ بھائی 214، 207، 143 تے نویں سمندری۔ لو جی، اکو ہی انعام 50,000 روپیہ۔ 7 تریک نوں استاد کاشی جٹ نے فیر وڈا ہی کم کر دتا آ۔ ایہہ استاد کاشی جٹ نا، تہانوں میں دسیا، ایہہ کم بڑے جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار۔ آؤ صدقے، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا فیر اس ٹائم ریڈر دے کھاتے۔ پوائنٹ کہندے منے دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ پوائنٹ کہندے 14 والے چیتے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چھوٹا جابر میدان دے وچ۔ ایہہ جیہڑے جیہڑے ویر نوں میچ ودھیا لگیا، اک واری استاد کاشی جٹ واسطے پنجابیو تاڑیاں ٹکا کے مڑ اک واری یار۔ آ گیا منڈا اک واری فیر چھوٹا جابر، چل بئی جابر پا کبڈی، چھوٹا جابر۔ آ لگا حماد جٹ، جٹ فیر نکلیا اک واری فیر باہر۔ استاد سلیم سمی دا شاگرد وی آ تے بھانجا وی آ۔ صدقے، صدقے جٹ پت جٹ، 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 جٹ۔ آ سلیم سمی جٹ دا شیر۔ حماد جٹ the point ہو گیا جی چھوٹے جابر دے کھاتے۔ پوائنٹ کہندے ہو گیا چھوٹے جابر دا۔ کبڈی پاؤن واسطے فیر اک واری منڈا میدان دے وچ۔ چل بئی آ گیا مہری گل، چل بئی گلا پا کبڈی۔ مہری گل نے ماریا فیر ٹچ۔ سارے اپنے سب کہندے پئے نمبر جاپھیاں دے کھاتے آ۔ اور انشاءاللہ، انشاءاللہ۔ لو پنڈ والیو، ایہہ استاد کاشی اے نا، میں تہانوں دساں بئی کم سرے لاؤندا آ۔ 7 تریک نوں اک وڈا میلہ رکھدا، جیہڑا اکو ہی پرائز ہونا آ، ادھا لکھ 50,000 روپیہ۔ ایہہ 70 کے جی بھار دے آ جیہڑیاں چار کلباں کھیڈن گیاں، 214 اور نویں سمندری استاد کاشی جٹ ہوراں دا اور شاہد بلا وی اور 207 استاد سلیم سمی صاحب اور 143 سردار مظہر ڈوگر ہوراں دا کلب کھیڈو گا۔ دو دو منڈے اوپن آ تے ساڈے نوں جیہڑا کلب کھیڈو گا، ایہہ ساڈے دو منڈے اوپن کھیڈن گے۔ استاد برہان لکھن دا شیر، خوشی گجر تے حماد ٹوانہ، تاں تگڑا ہوؤ گا کپ۔ ایہہ استاد کاشی جٹ دا اعلان سوہنا لگا تے مارو اک واری پنڈ والے تاڑی۔ آہ کہندا وی سی پہلی کوڈی دا وچ چس نئیں مکیا، اتوں آ گئی فیر کبڈی۔ ایہہ استاد کاشی جٹ نے فیر کر دتا وڈا ہی کم۔ اور بہت شکریہ جناب طارق جٹ صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ ایہہ طارق جٹ صاحب ولوں وی وڈے مان نے، محبت دا بہت شکریہ۔ ایہہ ساڈے اس سارے شیراں دے جھنڈ ولوں وڈیاں محبتاں۔ اور جناب سراج جٹ صاحب، ایہہ 509 بورے والے دی دھرتی توں چودھری وسیم رندھاوا صاحب، اوہناں دے متراں نوں وڈے مان۔ آ جناب کاکا گجر صاحب، میاں ریحان صاحب، عاصم نمبردار اور شان بھٹہ جی۔ ایدھر دیکھو کبڈی ذرا، آہ دیکھو استاد سیمی دا نکل کے لگا ای حماد جٹ، جٹ نے کر لیا قابو۔ ایہہ شمریر رندھاوے دے نال ای منڈا ٹریننگاں کردا آ۔ آہ دیکھ کردا قابو، کردا قابو، کردا قابو کہ لک سارا کجھ ای لائی جاندا۔ نمبر ہو گیا ایس ویلے حماد جٹ دا، نمبر ہو گیا حماد جٹ دا۔ آہ مدثر جٹ کبڈی پاؤن واسطے منڈا تیار آ۔ ایہہ ساڈے استاد کاشی جٹ دا مان آ، منا کمانڈو۔ ہاں، اور پہلے ہاف دی کہندے کھیڈ ہوئی اے مکمل۔ ایدھر کہندے ساڈا برانڈ گروپ بیٹھا سٹیج تے، مالک ایس گروپ نوں سلامت رکھے۔ ایس ٹائم کہندے شان بھٹہ ویر، کاکا گجر، میاں ریحان صاحب، آصف نمبردار صاحب، شان بھٹہ صاحب، نعیم گل صاحب، طارق جٹ میرا ویرا، وسیم رندھاوا جٹ اور محمد شہباز صاحب، اسد بھٹہ صاحب، بلال بھٹہ صاحب اور اسرار جٹ صاحب جی، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا۔ کاکا گجر صاحب جی، شان بھٹہ صاحب جی، ایس ٹائم ایہہ متر میری گراؤنڈ دی رونق نیں، مالک ایہناں نوں سلامت رکھے، مالک چڑھدی کلا چ رکھے۔ بھٹہ صاحب، شان بھٹہ جی، کہ گل مونہہ تے کرن جوگے نہیں رہندے، اندروں اندر ای سڑدے نیں۔ تے اسیں کہندے آں متھے کی لگنا، تے اوہ سمجھدے نیں کھرے ڈردے نیں۔ تے ویکھ چڑھائی ساڈی اوہ جردے نہیں رہندے، اندروں اندر ای مردے نیں۔ دسو چاہ دی پیالی تے وکن والے ہن سانوں گلاں کردے نیں۔ ایس ٹائم کہندے شان بھٹہ ویر میرا، سٹیج دی رونق نال کہندے کاکا گجر اور پوائنٹ کہندے فیر ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اور بھائی استاد کاشی جٹ نے جیہڑا ایہہ گل سجایا، جویل جٹ میموریل کبڈی ٹورنامنٹ عظیم الشان، کل دے جیہڑے ساڈے فائنل دے مہمان خصوصی بن گئے جناب اس علاقے دے اچے سچے ناں جناب چودھری سہیل کالو 214 والے، ایہہ ساڈے آف دبئی، ایہہ جناب ایم ایس ٹرانسپورٹ والے، اور جناب چودھری وارث کالو صاحب 214 والے، اور جناب چودھری راشد رفیق صاحب، چودھری عباس کالو صاحب، اور جناب چودھری عمران کالو صاحب، اور جناب چودھری لالا عباس جٹ صاحب، اور جناب چودھری تنویر جٹ آف اسلام آباد، ایہہ ساڈے وڈے مان، اور حاجی عمران مغل صاحب، ایہہ ساڈے بھائی کل دے ہون گے مان ودھاؤن واسطے ساڈے۔ اور جی اوہ منڈا تاں چھالاں بڑیاں اچیاں اچیاں ماردا۔ ایہہ شمریر رندھاوا وی ایداں ای کدے ماردا ہوندا سی شکیل، نکا ہوندا۔ اور منفر گجر ساڈی، ایہہ 509 بورے والے توں ساڈا ویر منفر گجر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ایہہ تسیں بھائی وسیم ہوناں دا پیار ودھایا، اسرار جٹ صاحب، ساڈے منفر صاحب، تہاڈا بہت شکریہ۔ کاکا گجر جی، آ جنے وی متر آ، استاد ایہہ کبڈی، جناب جاوید جٹ میموریل کبڈی ٹورنامنٹ، رب سوہنا جنتاں دے وچ گھر کرے۔ اور استاد کاشی جٹ جی کہندے کہ سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے تے آخر وتھا پئیاں، تے جنہاں باجھ اک پل نہیں سی لنگھدا، اوہ ہن شکلاں یاد نہ لئیاں۔ اوہ کمانڈر نوں کیہڑا منڈا لگ گیا؟ آہ دیکھ کمانڈر نوں منڈا کر گیا قابو، چکے جام کر گیا منڈا، چکے جام، کہ جیہڑا جھٹے چڑھ گیا یاراں دے، آہ پنجاب پولیس سرداراں دے۔ نمبر ہو گیا اس ویلے کمانڈو دا۔ او یار اپنے پنڈ دا پوتا، استاد کاشی جٹ دا مان اے، مارو فیر منڈے دے ناں دی تاڑی۔ لینا دینا تے مقدراں دا، ایہہ مینوں پتا سمندری جے فائنل تے مان سنمان کردے ہوندے، تاڑی تے مار دیا کرو ذرا۔ لو جی کہندے آ دانی بھا جی۔ اچھا، ایہہ دانی دا بھرا آ بھائی مدثر۔ کل نوں بھائی استاد کاشی کہندا ساریاں ٹیماں 68 کلو دیاں، اوپن جیہڑا 70 کلو دا۔ تاں اعلان سن لو بھرا کوئی، کل نوں کیونکہ فائنل میچ ہونا آ، کل نوں کوئی بندہ وی فیر رولا نہ پاوے۔ پر اوہ منڈا، اوہ دیکھ پورے کم کردا کمال، دیکھ لا دتا جندا منڈے نے، دیکھ کردا کی آ، کردا کی آ، کردا کی آ، کردا کی آ۔ اوہ کیتا ہویا منڈے نے پورا کمال، جوڑ فٹ کیتا۔ ایہہ ہن رانا شکیل دیکھو کی کردا۔ نمبر ہو گیا ایس ایم ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا، مانی جاپھی دا۔ بھائی، ایہہ ساڈی سمندری دی کمیٹی ولوں وی اعلان آ، اور جناب استاد کاشی جٹ صاحب کہہ رہے آ بھئی 68 کے جی بھار وزن اور 70 کے جی دا بھار دا جیہڑا اوپن منڈا اوہ لے کے آؤنا آ۔ ٹائم نال ٹیماں آؤن تاں فیر نہ کہیو بھئی یار ایہہ وادھا گھاٹا ہو جاندا، مڑ کے فیر کوئی بندہ اعتراض نہ کرے۔ ایہہ 68 کلو بھار تے استاد کاشی ہوناں نوں ہنے اعلان سن لو، کل نوں کوئی وی اعتراض نہ بنے، رولا نہ بنے۔ سی وزن بھا جی ہونا انشاءاللہ۔ وزن 70 کلو جیہڑا منڈا اوپن ہویا اوہدا وی ہونا، 68 کلو والے دا وی ہوؤگا، فیر کبڈی ہوؤگی۔ جی اوئے، ایہہ دھانی، اور نمبر ہو گیا دھانی دے ویر دا، نمبر ہو گیا منے کمانڈو دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا سردار مظہر ڈوگر دا ویر، آ گیا سرداراں دا پت۔ چل وی سردارا پا دے کبڈی۔ آہ دیکھ نکل کے لگا ای سردار مظہر ڈوگر دے ویر نوں، مدثر ڈوگر نوں، پر نمبر ہو گیا ایس ٹائم جیہڑا ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے جی۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، چل پئی گلا پا کبڈی، پنڈ 207۔ آ صدقے جٹ نے ماریا دھکا، پوائنٹ کہندے جی جافلاں دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے 143 مظہر ڈوگر دے کھاتے۔ آ گیا فیر چھوٹا جابر میدان دے وچ، چل پئی جابر پا کبڈی۔ چڑھ چاریٹا پاؤندا مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے ماں دا تے پنجاب دا ایہہ لاڑا، اوئے پڑ وچ کیہڑا ہے جو بھار ایہدا جھلے۔ چھوٹا جابر، جابر، جابر۔ تاں پوائنٹ کہندے جی کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ ایس ٹائم کہندے چیک نمبر 224 رپالا، استاد دوران دھانا جٹ۔ ٹیم گراؤنڈ دی رونق نال نال کہندے ایس ٹائم ٹیم گراؤنڈ دی رونق آ۔ چیک نمبر 463، تگڑا سیٹ میدان دے وچ ایس ٹائم۔ آ صدقے منڈا فیر اک واری پائے گا کبڈی میدان دے وچ، بالکل تڑ تیار۔ صدقے کیہڑا منڈا بلے بلے کرائے گا۔ 2 نمبر تے فیر ماریا ٹچ۔ صدقے، صدقے لگنا پتہ، بلے بلے ہوئے گی۔ اور نمبر کہندے جی اک کبڈر دے کھاتے، نمبر کہندے ایس ٹائم فیر ریڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ آ گیا فیر سرداراں دا پت، سردار مدثر ڈوگر میدان دے وچ بالکل تڑ تیار۔ اور جنے وی ایہہ ٹیماں دے کوچ اپڑے نیں، برائے مہربانی سمندری کبڈی کمیٹی ممبران نیں، ایہہ سارے سٹیج تے آؤ۔ میں پہلوں شکیل کہیا سیگا وی ایہہ ہیریاں دا مل نا، جداں کہندے نا وی جوہری جاندا آ، تاں بھئی اج ایہناں ہیریاں دا اسیں سنمان کرنا آ۔ کوچ جنے وی نا، ہاں جی، ممبر ایتھے آ جاؤ بھا جی، ایتھے آ جاؤ۔ اس میچ توں پہلے آپاں ایہناں دے ایہہ دستار بندی کراں گے، ٹرافیاں نال وی مان حوصلہ ودھاؤنا اور گولڈ میڈل وی دتے جان گے۔ بھائی طارق جٹ صاحب، اوہناں نوں بہت مان آ۔ بھائی طارق جٹ صاحب، تہاڈا وڈا شکریہ۔ ایہہ ساڈے اوہ استاد بھولا گجر آئے ہوئے، ایہہ میں کہندا سمیاں دے چار چناں والا ساڈا شہزادہ استاد بھولا گجر 203 والا۔ ایہہ شکیل، ایہنوں تے میں آپ ہی کھیڈدا کئی واری ویکھیا، بہت ودھیا۔ ایس ویلے وی ایہہ 80-90 سال دی عمر دے وی بلے بلے کرائی جاندا استاد بھولا گجر۔ مالک سلامت رکھے استاد جی۔ لو جی، تہانوں دیکھ کے تاں دل خوش ہو جاندا، گاڈر گاڈر۔ پر آؤ، آئے او شیرا جی، استاد سلیم سمی، استاد سمی جی، منڈے اللہ خیر کرے، تہاڈے وی پورے قائم آ۔ ایہہ لالا امر جی، لالا امر جی اور استاد کاشی جٹ صاحب کہہ رہے آ وی ساڈے ممبر ایدھر آ جاؤ بھائی جان، استاد جی۔ اور انشاءاللہ، انشاءاللہ کہندے 4-5 اکتوبر 2025 چیک نمبر 224 رپالے دی دھرتی تے لگاتار 2 دن اٹھ کبڈی کلب کرن گے پرفارم۔ کبڈی دی کہندے ہوئے گی بلے بلے، کبڈی دی ہوئے گی دھن دھن۔ 4-5 اکتوبر، چیک نمبر 224 گابے رپالا، میرا گوانڈھی پنڈ، اک واری فیر کہندے کبڈی دی بلے بلے ہوئے گی، کبڈی دی کہندے دھن دھن ہوئے گی۔ جی بہت شکریہ جی۔ ایہہ رانا منیپ سپورٹس اڈا ظفروال جناب دا بہت شکریہ جی، بہت پیار کردے استاد بھولا گجر ہوناں دے نال، تاں ویراں دا شکریہ۔ لو جی، ساڈے لالا امر جٹ صاحب اور ماسٹر زاہد جی، ساڈے ممبر جنے وی آ، عدنان دانیوی جی، استاد کاشی جی، اپنے سارے شیراں نوں ایدھر لیاؤ۔ استاد سلیم سمی صاحب، ایہہ کبڈی دے سلطان والے آ، کبڈی دے کنگ آ۔